اللہ نے فرمایا میرا یار میرے گھر آیا میرا یار میرے گھر آیا رحمت دا بیدار آیا رحمت دا بیدار خود اللہ نے فرمایا میرا یار میرے گھر آیا آج کون آیا اس دنیا تے ہویاں گلی گلی سنائیاں ابراہیمی گلشن اندر تے کوئی عجب بہار آیا جسو حاصل کرن دی خاطر تے پہیاں مکے وچ دہائیاں آزم لال حلیم لے گئی ہاتھ من دیا رہ گئی دائیاں آدم لال حلیم لے گئی ہاتھ من دیا رہ گئی دائیاں عرشیو عرش سجایو خود اللہ نے فرمایا میرا یار میرے گھر آیا میرا یار میرے